سلام علیکم ویکھ رہے ہو تسی اپنا کرنانا چینل تے میں تہاڈا میزبان بلال عظمت پراواں واسطے روزانہ دی نویں تے نویں ویڈیو لے کے آویں تے انشاءاللہ امید کرنے ویڈیو نوں پسند وی کردے ہو لائک وی کردے ہو شیئر وی کردے ہو سب تو پہلے اپنے چینل نوں کرنا سبسکرائب تے بیل آئیکن دا بٹن ضرور دبا لینا تاکہ تہاڈی ہر آون والی ویڈیو جڑی تہاڈے تک بآسانی پہنچ سکے لو جی ویڈیو اس طرح دی بنان لگے ہاں بس سلسلے وار ویڈیو وار ہے اج ہفتہ تاریخ 18 مئی 2024 ضلع گجرات تحصیل کھاریاں پنڈ کرنانا اپنے پنڈ دی ویڈیو ہے بھائی سلیمان صاحب دی بس سلسلے وار ویڈیو تسی تک دے پے ماشاءاللہ بھائی نے اج دو گاواں لانیاں نے بھراواں نوں وہانے آ ماشاءاللہ پوری شوق والیاں گاواں بندیاں تے جائز قیمتیاں بندیاں باقی بھائی نے پوچھ لینے آ گاواں دے ریٹ السلام علیکم بھائی کی حال ہے خیر ہے بھائی بلال ماشاءاللہ اج دو گاواں لانیاں نے ویڈیو تے جی ہاں دو گاواں لانیاں جیڑی پچھلی گاں لائی ہی وگ گئی ہے جی ہاں کریے شروع فون نمبر بولو 0359 4793052 واٹس ایپ چلدا ہے نا پیس نمبر تے لیاو جی گاں نمبر ایک لیاو لو جی گاں نمبر آ گئی جی ایک ماشاءاللہ جی گاں تلا صاحب بھراواں ذرا تسلی نال وہانی ہے بھائی سلیمان کی سوا لایا گاں نے بھائی دوجا سوا لایا جی دوسرا سوا گاں نے لایا ہے تے کنے دن دی سوئی ہے گاں دسا دن دی سوئی ہے مگر کی مگر بچا مو جی شگی ہوئی ہے نفر کی ہوئی ہے گاں کی مولے سن جی گل سناؤ نا گان پورا 3 لاکھ روپیہ بلان پورے 3 لاکھ دی کیڑے کسے بھرا نوں پسند آ گئی دے دیں گے ٹھیک ہو گیا جی اگے لیاؤ جی گان نمبر 2 اے وی گاڑی دوجے سوئے لو جی دوسرا سوا لائے ہے اس گاڑی نے وی راتی سوئی ہے راتے دی سوئی ہے ماشاءاللہ اس گاڑی دی جڑی بچی ہے نا تلا صاحب دی ذرا تسلی کروانی ہے ماشاءاللہ جی پوری نسل ذات والی بچی ہوئی سوئی ہے 9-10 بجے گاں نے جیڑ سٹی ہے جی بلال کو بولا چویا بولا چویا اون ائی چون والی اچھا جا راتی کوئی تھوڑا جنا کڈیا لے اون ائی چونے والی اون چونے والی او بھراواں دے سامنے جا راتی جڑا کڈیا کنا کو بولا 5-6 کلو بلال بچی نو جا کر بولا جیڑ شہر مکمل پے جا جیڑ شہر مکمل پے جی ٹھیک ہے چلو صاحب پوری تسلی نالی کری گاں دا پھڑ لباس حاضر باقی ساو سیل ہو گئے جی ماشاءاللہ جی پچھلے پاس مخاص بلے کیا بات ہے اے دی نسل کی جی اے دی مٹ کی اقلال ہے صحیح بات ہے ٹھیک ہے صحیح بات جو ہے کہیں ٹھیک ہے ماشاءاللہ کھان بھی وہا دے ایک واری گاں دا کھلوا کے تے مچھی کوئی پھر پراواں نوں وہاؤ باقی ساو سیل ہو گئے جی راتی سوئی ہے 9-10 بجے زیر پی سی تے گاں حالی کی تھی ٹھیک ہے تے ہن آئیے ہن کیوں نہ آئی چلو ہن بھراواں دے سامنے نظر پہ آندا ہے راتی جڑی گولی کڈی دو بچی نوں کی مولے گاں نمبر 2 دا ای دا برال 2,40,000 روپیہ 2,40,000 روپیہ اس گاں دا مول ہے جی جڑے وی کسے بھراواں پسند آ جا ٹھیک ہو گیا جی 2,40,000 لو جی اللہ پاک ملک پاکستان کو اپنے اس ایمان چ رکھے رہن دی دنیا تک انشاءاللہ اگلی ویڈیو دے نال پھر ملا دے اس ویڈیو دے نال دیو اجازت رب رکھا اللہ سن دے والے نر دی آواز آوے تاجدار ختم نبوت زندہ باد پاکستان زندہ باد